چاہ دا رواج پے گیا جو کل نوں، بکری چڑھاتی ویہڑیاں دے مل نوں۔ ایہہ خاجی دا بول نیں۔ اوہنے اپنے اودوں سنائی دی گل، کہندا، خاجی رام شاعری دی مہور مت دی، 92 پنڈاں دا رتے کھیڑے اکٹھ جی۔ اوئے ہوئے ہوئے، کمال ہے، کمال ہے۔ ایہہ تے لکھن والے بول نیں۔ تہاڈی بڑی بہادری ہے کہ تسیں مسجد صاف ستھری رکھی ہے۔ بابا جی، تسیں رویا نہ کرو، تسیں سانوں فون کر لیا کرو، جدوں یاد آوے فون کر لیا کرو، سانوں بہت ودھیا فیل ہوئے۔ جے تسیں بچنی جٹی جنہاں نام لیندے سیگے، اوہناں نال گل کرنی آ، اوہناں نال وی کروا داں گے، تسیں رویا نہ کرو بس۔ کہندے تسیں رویا نہ کرو بابا جی۔ اچھا، ٹھیک ہے میرے پتر۔ دیکھ لیا، پنڈ دیکھ لیا تسیں، بیٹیاں دیکھ لئیاں ایڈیاں چنگیاں، اور اینے چنگے بچے وڈے پنڈ دے کہ قربان ہو جاواں میں کہ کنی کوشش کیتی ہے ساریاں نے ویڈیو بنان دی۔ میری اک خواہش، ادنا جیہا بندہ میں، بہت ادنا جیہا بندہ، تے میرے واسطے تسیں پہاڑ کھود کے رکھ دتا ہے۔ ایہہ ہن جپھی پان نوں جی کردا ہے۔ میں تاں آپ کہہ رہیا جے مینوں مل جائے میں جپھی پا لاں۔ اوئے، میں نا، میں جپھی پے گئی بائی، توں مینوں اینا وی، مینوں جپھی توں وی کم ودھ ہو گیا۔ مینوں تاں بائی توں، تیری روح دیکھ کے نا مینوں سارا ہی سامان پر مل گیا۔ چڑھدے پاسے ساڈے گھر تے۔ ہاں، ٹھیک ہے، نماں وڈیاں وڈیاں۔ ہاں۔ نماں دی چھاں سی تہاڈے۔ اپنے پنڈ دے، ہاں جی، 3 نمبردار دے بائی ہور جگرو ہوندا سی تے جگرو پتہ؟ جگرو کپڑے وی سیندا سی تے وپار وی کردا سی۔ ہاں، ہاں بائی، ہاں، ٹھیک آ، ٹھیک آ۔ اوہ مشین نال لیاؤندے سی اوہ باہروں، جیہڑی اپنے ٹوکا کرن والیاں، پہلاں اوہی لیا سی مشین۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی، انج ہی گل۔ ایہہ بزرگ آ گئے نیں ماشاءاللہ۔ ہیلو جی، ایہہ گل کرو۔ ہور ٹھیک ہو؟ ہاں جی، ٹھیک آں، بالکل ٹھیک آں۔ بڑی خوشی ہوئی ہے تہانوں مل کے۔ اچھا، اچھا۔ ہاں، بہت خوشی ہوئی ہے، بہت۔ اج تے زندگی دا میرا سب توں خوشی دا وڈا دن ہے۔ ہاں جی۔ اسیں وی ٹھیک آں جی، تے ایتھے وی ٹھیک آں اسیں۔ اللہ تعالیٰ تہانوں ہمیشہ ٹھیک رکھے تے جنا مولا تہاڈی نسل نوں قیامت تیکر اس دنیا تے آباد رکھے۔ میں پرسوں دیکھی جی تہاڈی فوٹو جی۔ ہاں جی۔ میں تہاڈا فیر، تہاڈا سنیا، نام وی سنیا تہاڈا، تے میں فیر دیکھیا وی ایہہ تاں میرا ہانی ہونا، میرے توں 5 کو سال چھوٹا سی۔ ٹھیک ہے۔ میری 15 سال دی عمر سی اودوں بائی۔ جی، ٹھیک ہے۔ جدوں پاکستان بنیا، اپنا ہندوستان بنیا، میری 15 سال دی عمر سی، تسیں چھوٹے تے، ہے نا؟ مہر علی۔ ایہناں دے باپو دا نام پچھ رہے، اوہ آپدے باپو دا پچھ رہے نیں۔ اچھا جی، تیرے باپو دا نام مینوں، تہاڈا گھر بڑا سی نا اودھر اپنے سنیارے، جتھے نا سنیاراں دا گھر سی، اودھروں سامنے تے گلی جاندی تہاڈی۔ ہاں، ہاں، بالکل، بالکل اوہی ہے۔ اوئے، اج پئے نہیں۔ سنیارے آئے۔ ہاں، مینوں گھر چھوٹو، اچھا، ایہہ دسو، کوئی چھوٹو دے چ کوئی ہے نا، چھوٹو دے بچے؟ چھوٹو تاں ماجھیاں دے لانے چوں سی۔ ہاں۔ اسیں رمداسیے آں۔ میرے دادے دا ناں سی نانک۔ سمجھ آ گئی ہے۔ ہاں۔ ایہہ نم، ایہہ تہاڈے چڑھدے پاسے نم سن، تہاڈی کھوہی علیحدہ سی۔ ہاں جی۔ کھوہی، پانی بھرن والی۔ پانی بھرن والا کھوہ کہندے۔ ہاں، ساڈے باپ دے اگے ہی سی اوہ۔ ہاں، شاباش، خیر ہووے۔ ہن مینوں بہت یاد، ہن مینوں نظر آ رہی ہے جے ایسا ہے کوئی نماں وڈیاں وڈیاں۔ ہاں جی، جیہڑا چھوٹو سی اوہناں دا کھوہ تھوڑا جیہا فرق نال سی، ساڈا باپ دے اگے سی ساڈا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں جی۔ اپنے پنڈ دے وچ دو مسیتاں سی بائی جی۔ دو؟ ہاں، دو مسیتاں سی اپنے پنڈ چ۔ ہاں۔ اک تاں چڑھدے پاسے سی۔ ہاں، دروازے دے نال۔ اک لہندے پاسے دروازے دے اندرلے پاسے سی۔ ہاں، اک چڑھدے پاسے سی، اوہ عبدل نمبردار نے بنوائی سی۔ ہاں جی، اپنے نمبردار تن تے اپنے پنڈ چ۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ہاں، تن نمبردار تے ہنسی نمبردار، عبدل نمبردار تے علی خان نمبردار۔ ٹھیک ہو گیا۔ ایہہ عبدل نمبردار دے باہر باغ سی، ڈیرا، چبارا بنایا سی اتے۔ ہاں جی، اپنے چبارے سارے پنڈ چ بائی جی کچے تے۔ ہاں، سارا پنڈ جیہڑا نا، اوہ چباریاں تے ای رہندا سی۔ ہاں جی، ویرے اپنا سارا پنڈ ای کچا سی جی۔ اپر چبارے تے سارے پنڈ دے۔ ہاں جی، سارے پنڈ دے چبارے تے، رہائش چباریاں تے، تے تھلے مال ڈنگر۔ ہاں۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی، ہاں جی۔ ہور پنڈ دا پچھ لو کی۔ ہور بچے پروار ٹھیک آ تیرا؟ ہاں، میں جدن دے پاکستان چ آئے آں۔ اج دسو اپنا کھل کے۔ ہاں۔ اوہ پاکستان چ آ کے فیر سانوں نہیں کوئی نیانے نونے جمن دی لوڑ پئی۔ میں تے کلا ای آں۔ ٹھیک اے۔ اسیں چڑھدے پاسے ساڈے گھر تے۔ ہاں، ٹھیک اے، نماں وڈیاں وڈیاں۔ ہاں۔ نماں دی چھاں سی تہاڈے۔ اپنے پنڈ دے، ہاں جی، تن نمبردار دے بائی ہور جگرو ہوندا سی تے جگرو پتا؟ جگرو کپڑے وی سیندا سی تے وپار وی کردا سی۔ ہاں، ہاں بائی، ہاں، ٹھیک آ، ٹھیک آ۔ اوہ مشین نال لیاؤندے تے اوہ باہر جیہڑیاں اپنے ٹوکا کرن والیاں، پہلاں اوہی لیا سی مشین۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی، انج ای گل اے۔ ہاں، جگرو۔ جگرو، جی، جی، جی۔ ہاں۔ ٹھیک اے۔ ایہہ ہور جیہڑے کپڑا وی کپڑا وی لیاندا سی، کپڑے دے کوئی چند تھان لیاندا سی۔ ہاں جی، ہاں جی۔ اچھا، اوہ تلکو بانیے بھی تھے کوئی ہمارے پنڈ میں؟ ہاں بھائی۔ کوئی بانیے جیہڑے تھے، بانیے یا خاجی سنیار کیاں چوں کوئی ہے؟ خاجی سنیار تاں منڈے دو ہیگے جی، کوئی دو منڈے تے اوہدے، اک تاں رام جی تا۔ ہاں، رام جی وڈا تا۔ رام جی وڈا سی، رام جی تاں گزر گیا ہن۔ اچھا۔ ہن دوبارہ ویاہ ہویا تاں فیر دوبارے ویاہ چوں چھوٹا منڈا ہیگا، جیا لال اس دے ناں۔ اچھا، ٹھیک ہو گیا۔ ہاں جی، ہیگا جیا لال۔ تے ایہہ تلکو بانیا اک ہوندا سی؟ تلکو بانیے دے منڈے تن تے تنے گزر گئے۔ بہاری۔ ہاں جی، وڈے ناں برج لال۔ ہاں، بس برج۔ چھوٹے ناں ہری۔ ہاں، ہاں، ہاں۔ اوہدوں چھوٹے ناں سورج لال۔ بچنی جٹی دے کول ای گھر سی ایہناں دا۔ ہاں جی، ہاں، بچن جٹی دے کول ای گھر تا۔ گھر سی، گھر۔ واہ جی واہ۔ ہاں۔ سب یاد آ گیا تہانوں بزرگو۔ ہاں جی سر۔ اوہدے نال ای خریتی دا ہوندا سامنے۔ ہاں، خریتی دا سامنے ہوندا سی، ٹھیک اے۔ پرما، اک پرما ہوندا سی، پرما۔ ہاں جی۔ پرما، پرما۔ ہاں، خریتی دے وی تن چار منڈے تے۔ اچھا۔ ہاں۔ تے اک اک اپنے سنیاراں دے نال ای اگلے پاسے گھر ہوندا سی بانیاں دا، چانن دا گھر۔ ہاں، ہاں، چانن بانیا، ٹھیک اے۔ اک بہاری دروازے دے سامنے اوہدا۔ ہاں، دروازے سامنے۔ سامنے گھر دے۔ ہاں جی، ہاں جی، دکان وی سی۔ ہاں۔ واہ، واہ، واہ۔ ہے نا بھائی، دروازے دے سامنے گھر تے اوہدا۔ جی، ٹھیک، ٹھیک بات اے بھائی۔ ہاں جی۔ اپنے پنڈ نوں اک دروازہ ہوندا۔ ہاں جی۔ تے دو گلیاں اورے ہوندیاں۔ ہاں، دو گلیاں۔ ہاں، دو گلیاں تے اک ساڈے گھر دے لوگ لنگھدی، اک ایدھر اپنا کی نام اوہدا، بانیے دا۔ تے اوہدے گھروں جاندی اک نوں۔ اک بہاری بانیا، اک تلکو بانیا۔ ہاں جی۔ ہن تسیں ٹھیک ٹھاک رہ رہے او؟ ہاں بھائی، میں ٹھیک آں۔ اللہ ہمیشہ ٹھیک رکھے تہانوں مولا۔ ہاں، ماڑی جیہی نگاہ تاں میری کمزور ہو گئی، اوہ ٹھیک آں میں۔ ٹھیک اے، اللہ تعالیٰ تہانوں صحت دے تے نگاہ وی دے مولا اپنی رحمت دا صدقہ۔ حالت میری وی ایسی اے، حالت میری وی ایسی ای حالت اے میری وی۔ ایہہ ہن ہن جپھی پان نوں جی کردا اے۔ زندہ باد۔ میں تاں آپ کہہ رہیا جے مینوں مل جائے، میں جپھی پا لاں۔ اوئے، میں نا، میں جپھی پے گئی بائی، توں مینوں اینا وی، مینوں جپھی توں وی کم ودھ ہو گیا۔ مینوں تاں بائی توں، تیری روح دیکھ کے نا مینوں سارا ہی سمان پر مل گیا۔ اللہ تینوں سلامت رکھے مولا، تیری نسل نوں قیامت تیکر آباد رکھے اس دنیا دے بادشاہ۔ ہاں بھائی، ہاں، ٹھیک اے۔ اک واری دے دیو درشن آ کے کتے۔ ہاں، دیکھو، درشن والا تاں مقام ہن دور اے۔ ایہہ جیہڑا ہو گیا، ایہہ وی بہت خوشی اے مینوں، زندگی دی سب توں وڈی خوشی مل گئی اے۔ میں تے قبراں چ لتاں نیں میریاں جان والا میں تے۔ بھتیجے the number اوہدا، تینوں بھتیجے دا نمبر۔ ہیں؟ ٹھیک اے بھائی، ٹھیک اے۔ اپنے بچیاں نوں دسیں کہ مینوں اپنے پنڈ دا بندہ ملیا، ٹھیک اے؟ ٹھیک اے۔ ہاں۔ پریوار چ کون کون نیں ویر اپنے؟ ہیں؟ پریوار۔ اپنے پریوار چ کیہڑے کیہڑے نیں جی، کائے نیں؟ پت کائے نیں تیرے، کڑیاں، پوتے؟ اوہ ساڈے کڑیاں منڈے جیہڑے نیں مر گئے نیں۔ اوہ تے چڑھدے پاسے صابر ہوندا سی، صابر فیضی۔ ہاں۔ ایہہ اودھر ساڈی ہمشیرہ سی۔ اچھا جی۔ اوہدا ناں شریفاں بی بی سی۔ ٹھیک آ بھائی۔ تے تہاڈیاں تاں ہن نماں نماں تے کوئی نہیں ہونیاں ہن۔ ہاں، ساڈے گھرے نماں دیاں، میرے گھر چ وی نم ہیگی سی، باقی ساڈے کھوہ تے نم سی اک۔ بہت وڈا نم سی۔ تسیں اپنا ایڈریس دیو، تسیں اپنا ایڈریس دیو نا مینوں۔ چھوٹو جیہا، چھوٹو ماجھی جوڑے۔ ہاں، چھوٹو۔ اپنے نم سی اک بہت وڈا۔ ہاں، ٹھیک اے۔ تسیں مینوں اپنا ایڈریس دیو۔ ہاں جی۔ اپنا ایڈریس دیو، میں تہانوں خط لکھنا۔ ہائے، ہن خطاں دا زمانہ نہیں رہیا، ہن تہاڈی گل کرا دیاں۔ گل میری ڈائریکٹ میں کرانی تایا۔ لکھو ایڈریس میرا۔ ہاں۔ اپنا پنڈ تے تینوں پتہ ای سبحان پور۔ ہاں جی، ہاں جی۔ ڈاکخانہ دھنیٹھا۔ ڈاکخانہ دھنیٹھا، تھانہ کلارا۔ اچھا۔ تھانہ کلارا۔ تھانہ کلارا۔ ہاں، اپنے تھانہ پہلاں سی کلارا۔ ہن کیا؟ ہن نہیں ہے۔ اچھا۔ ہن مبی چونکی باقی، مبی۔ مبی، اچھا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اچھا، ضلع سنگرور، ریاست جیند۔ ضلع پٹیالہ آ گیا ہن اپنا۔ اچھا، پٹیالے چ آ گیا سبحان پور، سعدی پور۔ ہاں، مطلب پٹیالے چ آ گیا، ساڈا پنڈ پٹیالے چ آ گیا، ضلع سنگرور نہیں رہیا ہن۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک۔ ساڈے ضلع چ آ گیا۔ ہاں۔ تے مروڑی وی۔ تحصیل ساڈا آ گیا سمانا۔ پٹیالہ۔ ہاں، ساڈے ضلع چ آ گیا۔ ہاں جی۔ ٹھیک ہے۔ اینوں کوئی ساڈے علاقے دا وی۔ ہاں، تینوں پتہ ہی ہے، بس ہن ضلع پٹیالہ ہو گیا اپنا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ایہہ تے بہت اچھا ہو گیا۔ اپنے ہوندے، اپنے ٹائم تے سکول کوئی دا نیڑے، اپنے دھنیٹھا ہی ہوندا سی کلا۔ ہاں جی، دھنیٹھا ہی۔ سکول کوئی آؤندے سن، اوہ پادھے ہوندے سن، پادھے۔ اوہ اوڑا، آڑا، ایڑا، اوڑا پڑھاؤندے ہوندے سی۔ پادھے ہوندے سی، ہاں۔ پادھے ہوندے سن، 2-4 دن، 10 دن رہندے سن، فیر دوجے پنڈ چلے جاندے سن۔ تسیں گھر ہی، ہن اپنے گھر ہی آ کہ ہور کتے آ؟ میں ایتھے دربار دے اتے رہنا بادشاہ، تے دربار تے ہی رہائش ہے۔ میں کوئی گھر نہیں میرا، کوئی ہور مقام نہیں، میں تن تنہا زندگی گزار رہیا۔ ہاں، ٹھیک ہے۔ اچھا جی۔ ہور فیر کتھے رہندے ہو، گھر بار، بچے فیر کتھے نیں؟ بچے کوئی نہیں۔ شادی نہیں کیتی، دسو نا۔ شادی نہیں کیتی۔ بچے فیر کتھے نیں اپنے؟ شادی نہیں کیتی۔ ہاں جی؟ شادی کیتی نہیں۔ ہاں۔ اوہ کہندا میں نے شادی نہیں کیتی۔ اچھا۔ نہ۔ اچھا، اچھا۔ میں تے دربار تے ہی رہنا تے ایتھے۔ ایہہ تاں بھگت ہو تسیں۔ ہے بھائی؟ ہاں؟ ایہہ تاں بھگت آ توں بھائی۔ کی آکھیا؟ بھگت آ، میں تاں شادی نہیں کرائی۔ ایہہ بھگت آ نو۔ ہاں، بھگت، بھگت، بالکل بھگت۔ انڈیا چوں آئے آں جدوں اسیں، اودوں ساڈے کول روپیے نہیں سن، ساڈے نوں نہ میرے بزرگاں نے زمین لئی ہے، نہ کوئی مکان لیا ہے، تے اس طرح زندگی گزار گئے نیں اوہ وی، میں وی انج ہی گزار گیا۔ ہاں۔ کہندا جدوں اسیں انڈیا چوں آئے، میرے ماں باپ نے اوتھے کوئی زمین نہیں لئی، کوئی کچھ نہیں کریا، ایویں زندگی جا۔ زمین اپنی اوہدے، زمین تاں ہیگی سی فیر اوہدے۔ ہاں، ہیگی تی، آئی اے، لیکن پیسے نہیں سن دین جوگے، دین جوگے پیسے نہیں سن ساڈے کول۔ جائیداداں تاں جیہڑے ہیگے تے ملیاں نیں اودھر وی، ہوراں وی ملیاں نیں، جیہڑے پاکستان توں آئے نیں نا، ملیاں ساریاں جائیداداں۔ جی، ساریاں نوں ملیاں نیں، لیکن سانوں نہیں ملی۔ نہ اسیں کوشش ای نہیں کیتی۔ میرے بزرگ آکھدے سن، پاکستان بن گیا، اگلے گناہ گئے تے ہن چھڈو پراں، کی جائیداداں کرنیاں نیں۔ اچھا۔ اورے اپنی کنی کو زمین سی اورے پنڈ؟ ہے سی 3-4 کلے۔ 4 کلے؟ ہاں۔ فیر زمین تاں آؤنی سی بھائی اودھر، زمین کیوں نہیں آئی فیر؟ آئی ہے، کلیم ہے، آیا ہے، لیکن نہیں لئی نہیں اسیں، سانوں پوائی نہیں اساں۔ اچھا۔ ہاں۔ ٹھیک۔ ٹھیک ہے بھائی، ٹھیک۔ ہن تہاڈا سیوا وی کہ تہاڈی بہت بہت سیوا کیتی اے تساں ساڈی، بڑا اس پورے پنڈ دا میں بہت مشکور ہاں۔ اللہ ایہنوں بہت مینوں پتہ لگیا۔ میں تاں جدے میرے بھتیجے نوں کہیا بھئی مینوں درشن کرا بھئی۔ اچھا، ماشاءاللہ۔ ہاں، میں کہیا مینوں درشن کرا، میرا بھائی اے۔ ماں چل 5-4 سال دا کوئی فرق نہیں، چھوٹا بڑا اکو سال۔ اوہ کوئی گل نہیں، ہن اکو جیہے ای آں، اینا ای مینوں وی گھٹ دسدا، تہانوں وی گھٹ دسدا۔ ہاں، ہاں۔ کہندا مینوں وی گھٹ دکھدا، تہانوں وی گھٹ دکھدا۔ تہاڈا شکریہ ادا کرنے آں تے تہاڈی بڑی بڑی دھنواد، دھنیواد۔ تہاڈا بڑا بڑا دھنواد۔ دھنواد جی، دھنواد ویرے، تیرا وی دھنواد جیہنے تینوں اللہ تعالیٰ تہانوں بہت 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 تہانوں آسانیاں دے مولا، اپنے محبوب دا صدقہ، اپنی رحمت دا صدقہ۔ تے بہت خوشی ہوئی اے اور بہت تسیں ذرہ نوازی اے تہاڈی کہ تساں نے بہت بہت قربانی اے تہاڈی۔ میری زندگی دی ایہہ خواہش مینوں امید نہیں سی۔ واہ ویرے واہ، پہلاں تینوں یاد کریا، فیر مینوں یاد آیا، فیر میں کہیا مینوں ملاؤ۔ خیر ہووے، اللہ تعالیٰ تہاڈی نسل نوں قیامت تک آباد رکھے۔ تے اسیں کنا کو شکریہ ادا کریے، میں تے شکریہ ادا کرن والے لفظ ای نہیں میرے کول ہن۔ ہاں۔ پنڈ والیاں نوں سلام دعا ساریاں نوں، تے جیہڑی بچی نے ویڈیو وکھائی اے، اس بچی دا وی میں بہت مشکور ہاں، بہت دعا گو ہاں، بیٹی اے میری۔ کہندا جیہنے ویڈیو بنائی اے، اوہدا وی بہت بہت دھنواد جی۔ ویڈیو والی فوٹو وی اپنے کول کھڑی آ۔ ہاں۔ اوہ وی بہت بہت گنیگار بندہ ویڈیو والا وی۔ بائے بائے بائے، اوہناں دی تے قربانی بڑی اے تے لیکن اوہ بیٹی دی بڑی قربانی اے جیہنے اوہدے وی شاباش اے جیہنے ویڈیو بنائی اے بھائی۔ ہاں جی، بولے کیا بات اے۔ کیہڑے ضلعے چ بیٹھے ہو؟ اسیں ضلع گوجرانوالے چ بیٹھے ہاں، تے نوشہرہ ورکاں۔ ہاں جی۔ ضلع گوجرانوالہ، نوشہرہ ورکاں تحصیل۔ اچھا، گوجرانوالہ۔ ہاں جی، گوجرانوالہ۔ نوشہرے چ بیٹھے ہو؟ جی، نوشہرہ ساڈے کولوں 2 میل اے، 1.5 میل۔ اچھا، کیہڑا پنڈ اے؟ مٹو بھائی کے۔ اچھا۔ مٹو بھائی کے۔ اچھا جی۔ ٹھیک اے۔ اچھا، ایہہ دس ویرے۔ جی۔ بئی جدوں پاکستان توں گئے ہو، پاکستان نوں گئے ہو، ایدھروں جدوں ہندوستان چوں، اودوں کوئی راہ چ کوئی دقت آئی، کوئی؟ نہیں، کوئی دقت نہیں آئی سانوں، کوئی دقت نہیں آئی سانوں۔ جس وقت اسیں پنڈوں نکلے آں نا، اسیں آ گئے آں رتے کھیڑے۔ رتا کھیڑا جاندے ہو نا؟ رتے کھیڑے دے نال اک سائیڈ تے ندی اے، اک سائیڈ تے دریا گھگر۔ تے ساون بھادوں دے دن سن تے اوہ دریا چڑھ گئے تے اسیں محفوظ ہو گئے۔ ہاں، ایتھے بہت اکٹھ ہو گیا سی نا، ساری دنیا آ گئی سی۔ جی، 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 بڑی مار کٹائی وی ہوئی اے، لیکن اسیں اپنے بہت آسانی نال آ گئے آں پاکستان۔ ہاں ویرے، تینوں میں سناواں اک گل۔ کھاجی رام سنیہڑی اپنا شاعر ہوندا سی۔ ہاں، شاعر جنا، اوہ چاہ دا رواج پے گیا جو کل نوں، بکری چڑھا تی ویہڑیاں دے مل نوں۔ واہ۔ ایہہ کھاجی دا بول نیں۔ اوہنے اپنے اودوں سنائی دی گل اے، کہندا، کھاجی رام سیری دی مہور مت جی، 92 پنڈاں دا رتے کھیڑے اکٹھ جی۔ اوئے ہوئے ہوئے، کمال اے، کمال اے۔ ایہہ تے لکھن والے بول نیں۔ اچھا جی بزرگو، تہاڈے پنڈ دے تہاڈے بیلی نال، بھرا نال گل وی ہو گئی۔ جی۔ کداں دا لگیا؟ میں نا جی، کداں دا، ایہہ لفظاں چ تے آ ای نہیں سکدا ایہہ۔ لفظاں چ ایہدا احاطہ نہیں ہو سکدا، ایہہ بہت وڈا کم اے۔ اج تہاڈی فیر اوس بیٹی نال وی گل کراؤندے جیہنے تہانوں جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں۔ اوہدا شکریہ ادا۔ ہاں بیٹی، کیا حال ہے؟ ہیلو۔ ہیلو۔ ست سری اکال بابا جی۔ اللہ تعالیٰ تہانوں ست سری اکال بابا جی۔ ست سری اکال کہہ رہے نیں۔ ست سری اکال جی بیٹا۔ ہاں جی، تہاڈے پنڈ توں ای بول رہے آں، عثمان پور توں۔ اچھا، میں تے تہاڈا اینا مشکور آں، میں تینوں بیٹی کی دساں، تے میرے کول لفظ نہیں ہین جیہڑا کہ جڈا وڈی مینوں اج خوشی ہوئی اے۔ کوئی نہیں بابا جی، جدوں وی لوڑ پوے یاد کر لیو۔ مولا تہاڈی نسل نوں قیامت تک آباد رکھے، تہانوں بڑیاں حیا شرماں دی زندگی دے، صحت دے مولا، تے پنڈ نوں قیامت تک آباد رکھے، تہاڈے پنڈ نوں۔ تہاڈا بہت شکریہ بابا جی۔ مسجد دے وچ میں جا کے آئی سی، اوہ روز مسجد دی صفائی کردے نیں، بہت سیوا کردے نیں اوہ۔ بیٹا، اسیں کی دسیے، ساڈے کول تے تہانوں اپنے نالوں زیادہ ترجیح دینے آں کہ تہاڈی بڑی بہادری اے کہ تسیں مسجد صاف ستھری رکھی اے۔ بابا جی، تسیں رویا نہ کرو، تسیں سانوں فون کر لیا کرو، جدوں یاد آوے فون کر لیا کرو، سانوں بہت ودھیا فیل ہوئے گا۔ جے تسیں بچنی جٹی جنہاں نام لیندے سیگے، اوہناں نال گل کرنی آ، اوہناں نال وی کروا داں گے، تسیں رویا نہ کرو بس۔ کہندے تسیں رویا نہ کرو بابا جی۔ اچھا، ٹھیک اے میرے بچے۔ ہاں جی، میرے مما نال گل کر لو پلیز۔ جی، ٹھیک اے، خیر۔ ہیلو بابا جی، میں بیٹی دی مدر بولدی آں، ماتا بابا۔ اللہ تیری نسل نوں قیامت تک آباد رکھے بیٹا۔ مولا کیسیاں بیٹیاں، کیسے اچھے بچے پیدا ہوئے نیں، تہانوں اللہ نے دتے نیں۔ تے میں تہاڈا دعا گو آں، تہاڈا مولا تہاڈی نسل نوں قیامت تک آباد رکھے۔ میرے کول لفظ نہیں ہین، جو کجھ تساں کیتا اے، اوہدی ادائیگی میرے کول نہیں اے، اوہ لفظاں چ احاطہ نہیں ہو سکدا۔ بابا جی، اسیں جتھے تہاڈی اوہ مسجد دے وچ، پہلاں ساڈے پنڈ دے وچ گردوارا صاحب رہیا اے بہت ٹائم۔ جی۔ اوتھے گردوارا رہیا، مسجد۔ ہاں جی، گردوارا صاحب دی اوہدے وچ کافی ٹائم، میرے ویاہ ہوئے نوں ہو گئے نیں 22 سال بابا جی۔ جی، شاباش۔ میرے ویاہ توں پہلاں اوہدے وچ گردوارا صاحب ہوندا سی مسجد دے وچ۔ ہن گردوارا صاحب دو نیں عثمان پور پنڈ دے وچ۔ ماشاءاللہ۔ ہیلو۔ جی ہاں، ٹھیک اے، سن رہیا میں بیٹا۔ ہاں جی، دو گردوارا صاحب نیں۔ ہاں جی بابا جی، کافی پنڈ نیں ودھیا پرفلت، بچے بہت زیادہ باہر گئے ہوئے نیں فارن کنٹریاں چ۔ اللہ تعالیٰ خیر رکھے اوہناں نوں، خیر خیریت نال واپس اپنے مقام تے لیائے، کامیابیاں نال لیائے۔ مولا دن دگنی رات چوگنی ترقی دے تہاڈے پنڈ نوں۔ بیٹا، میرا پنڈ اے، تہاڈا وی پنڈ اے۔ ہن تے ساڈا اک رشتہ ہو گیا پنڈاں نال۔ ہاں جی بابا جی۔ ہاں۔ تے بابا جی، میرے جیہڑا دادا سوہرا سن، اوہ پنڈ دے نمبردار سن۔ جیہڑی میری سس اے، اوہ میری سرپنچ رہی پنڈ دی۔ تے جیہڑے میرے پتی دی ہن ڈیتھ ہو گئی اے۔ میرے کول دو بیٹیاں نیں بابا جی، اک میری بیٹی کینیڈا اے تے ایہہ میری بیٹی چھوٹی، جیہنے پائیاں نیں تہانوں ویڈیو بنا کے۔ اللہ ایہنوں سلامت رکھے، تہانوں مولا بہت بہت سلامتی دے پاک پروردگار۔ ایہہ 10ویں کلاس چ بابا جی پڑھدی اے، ایہہ والی بیٹی میری۔ اچھا، ماشاءاللہ، اللہ ایہنوں بہت علم دے۔ میں بڑا دعا گو آں تیری بیٹی دا، مولا ایہنوں بہت بہت علم دے پاک پروردگار، آسان زندگی دے مولا اپنی رحمت دا صدقہ۔ ہاں جی بابا، تہاڈا پنڈ کیہڑا بابا جی؟ میرا پنڈ نہیں بیٹا، میں اک دربار تے رہ رہیا آں۔ ایہہ دربار اے جتھے اسیں بیٹھے آں، میں ایتھے ای رہ رہیا آں۔ مٹو بھائی کے پنڈ اے ساڈا، لیکن میرا کوئی نہیں، مٹو بھائی کے۔ مٹو بھائی، اچھا۔ مٹو بھائی کے، نوشہرہ ورکاں، ضلع گوجرانوالہ۔ اچھا، اچھا بابا جی۔ بابا جی، میں پیکے پروار، میں سنام توں آں، سنگرور ڈسٹرکٹ توں۔ ہاں، سنام، اللہ، اللہ، اللہ۔ اچھا، تسیں سنام، ادھم سنگھ والا سنام نیں؟ ہاں جی، سمجھ آ گئی اے، سنام دیکھیا بیٹا۔ تے ایہہ تسیں پاکستان چوں نہیں گئے؟ پاکستان چ دادا جی پاکستان چوں گئے نیں نیویں مانگٹ۔ اچھا۔ نیویں مانگٹ۔ نیویں مانگٹ۔ ایہہ تاں ضلع گوجرانوالے چ اے۔ نیویں مانگٹ۔ جی، ایہہ گوجرانوالے چ ای نیں بیٹا۔ ہاں جی، نیویں مانگٹ توں دادا جی گئے ہوئے نیں۔ ٹھیک اے۔ دادا جی دا ناں پچھ لو۔ بابا جی، ساڈی گوت چٹھے وے، پیکے پروار دی۔ چٹھے نیں، چٹھے۔ چٹھے۔ ایہناں دے دادا جی دا ناں پچھ لو۔ ہاں جی۔ دادا جی دا ناں بیٹا کی اے؟ مان سنگھ، مان سنگھ، اوہ تاں گزر گئے ہوئے نیں۔ ہاں، گزر گئے نیں، لیکن اوہناں دی نشانیاں ہے نہیں۔ ہاں جی، پوتری آں میں بابا جی سنام۔ اوہناں دا کافی ودھیا مسلمان ایتھے سردارا کھرل ہوندا سی، کہندے بہت زیادہ اوہناں دا دوست سی۔ ہاں جی، ٹھیک۔ نیویں مانگٹ، بہت بہت تگڑا بندہ سی اوہ۔ ٹھیک اے۔ ہاں جی۔ ایہہ تہانوں دیاں گے کسے لئی اطلاع، اسیں اوتھوں پنڈ چوں ہو کے آؤنے آں تے تہانوں، ہاں جی۔ اوس پنڈ چوں ہو کے آواں گے نا تے فیر تہانوں دساں گے اوس پنڈ دے متعلق۔ ہاں جی بابا جی، سردارا سنگھ کھرل سی، اوہ میرے دادا جی دا بڑا یار سی۔ ٹھیک اے۔ ہن جیہڑے میرے دادا سوہرا سن، اوہ تے اوہناں دی 2012 چ ڈیتھ ہو گئی ہوئی اے۔ میں ویاہی ایتھے سمان پور آں نا، اوس نام توں۔ جی ماشاءاللہ، اللہ تعالیٰ تہاڈی نسل نوں قیامت تیکر آباد رکھے پاک پروردگار۔ اچھا۔ ہاں بابا جی، جدوں دل کرے گل کر لیا کرو، سمان پور توں ای بولدے آں آپاں۔ اچھا، مولا تہانوں سلامت رکھے تے میں گل ضرور کریا کراں گا انشاءاللہ تعالیٰ۔ بابا جی، ساڈی بولی سانوں بہت ودھیا لگدی آ، پاکستان سانوں بہت ودھیا لگدا، ساڈے نال پلیز گل کر لیا کرو۔ ہاں جی، میں پاکستان تے تہاڈا ای اے کہ ایتھے نانک صاحب نیں، بڑیاں نشانیاں نیں، پنجہ صاحب نیں۔ ہاں جی، اسیں ضرور آواں گے کدے۔ اللہ تہانوں لیائے تے میں دعا منگنا اللہ تعالیٰ اگے کہ تہانوں خیر خیریت نال لیائے تے خیر خیریت نال لے جائے۔ ہاں جی، بس تسیں رویا نہ کرو، دل نہ چھوٹا کریا کرو۔ رونا نہیں، رون والا کوئی مقام نہیں، رونا کی؟ خوشی دے آنسو نیں اج تے۔ ایہہ خوشی دے آنسو نیں اج۔ اج خوشی دے آنسو نیں بیٹا، اج تے زندگی دی مینوں سب توں وڈی خوشی اے اج۔ اچھا۔ ہاں۔ چلو ودھیا بابا جی۔ میں دیکھ لیا، پنڈ دیکھ لیا، تسیں بیٹیاں دیکھ لئیاں ایڈیاں چنگیاں، اور اینے چنگے بچے وڈے پنڈ دے کہ قربان ہو جاواں میں کہ کنی کوشش کیتی اے ساریاں نے ویڈیو بنان دی۔ میری اک خواہش، ادنا جیہا بندہ میں، بہت ادنا جیہا بندہ، تے میرے واسطے تسیں پہاڑ کھود کے رکھ دتا اے۔ ہاں جی، تسیں دل نہیں چھوٹا کرنا۔ نہیں بیٹا، دل تے بہت وڈا اے، دل نہیں چھوٹا اے، دل تے بہت وڈا اے، اللہ تعالیٰ دا بہت انعام اے۔ ہاں جی۔ ہاں، دل نہیں چھوٹا، دل چھوٹے تے چھوٹے لوکاں دے ہوندے نیں۔ میں تے بہت وڈا لوک آں دل دے معاملے چ۔ تہانوں سب یاد اے پنڈ توں، پنڈ دا؟ ہاں جی۔ بابا جی، میں تہانوں سارا یاد اے پنڈ توں گئے دا، ایتھوں سمان پور دا؟ جی، سارا یاد اے، سمان پور دا یاد اے، سادی پور دا یاد اے، ماہی سر میلہ لگدا یاد اے، گلے دا میلہ لگدا یاد اے، اپنا۔ ہاں جی بابا جی۔ ہاں، امب، ٹنیٹھے امب، جامنو، وڈے وڈے موٹے جامنو ٹنیٹھے دے بنگلے چوں لیاندے ہوندے ساں۔ ٹنیٹھا پنڈ بہت وڈا اے۔ ہاں جی، ہاں جی، اوہ سرداراں دا پنڈ اے نا۔ ہاں جی۔ جی۔ اچھا۔ آہ ساڈی گلی بابا جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ وچکارلی گلی اے؟ ہاں جی، شادی پور ول جاندے آں نا جدوں آپاں اودھر، ہاں۔ شادی پور ولوں ایدھر آؤنے آں، ہاں۔ اودوں ایدھر گلی اے۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ ٹھیک اے۔ دروازے تے، ایہہ دروازہ آ؟ ہاں جی، آہ دروازہ ساڈا۔ ماشاءاللہ، خیر اے۔ ایہناں دے دادے دا ناں پچھ لو ایہناں نوں۔ اپنے دادا جی دا کی ناں دسیا بیٹا؟ ساڈے دادا جی دا نام بلکار سنگھ تے پڑدادا جی دا نام اقبال سنگھ سی۔ اقبال سنگھ۔ جی، جی، اللہ تعالیٰ۔ ہاں جی۔ ٹھیک اے، ٹھیک۔ گڑھی صاحب پنڈ اے نا بابا جی، ہاں جی۔ گڑھی صاحب گردوارہ۔ ہاں۔ اوتھے اوہناں نے برسی پہلی واری شروع کروائی سی۔ اچھا، ماشاءاللہ۔ ہاں جی۔ ٹھیک اے، ٹھیک۔ ہاں جی، ہاں جی۔ ماشاءاللہ۔ بہت ودھیا لگیا۔ لگیا تہاڈے نال گل کر کے۔ میں نا بیٹا، مینوں زندگی دی سب توں وڈی خوشی اے کہ تسیں سامان پور توں میرے نال گل کر رہیاں، میریاں بیٹیاں۔ ہاں جی، ہاں جی۔ ہاں جی، بہت خوشی ہوئی اے، بہت خوشی۔ پنڈ جا کے ساڈی وی گل کرا دیو، بابا جی۔ جی۔ ہیلو۔ جی، ہیلو۔ بابا جی، میں ہاں جی۔ کسے نال گل کرا دیو، نیلم جا کے چٹھے اوتھے دس دیو بئی چٹھا سنگھ، چٹھے نیں، مان سنگھ چٹھا۔ جی، جی۔ کروا داں گے کوئی۔ کروا دیاں گے گل، ان شاء اللہ تعالیٰ کرواواں گے۔ تسیں جڈی وڈی قربانی دتی اے، جے ساڈے کول اینا وی نہ ہوئے گا۔ ساڈی ضرور گل کرایو۔ میرے پردادا جی دا ناں سی گردت سنگھ تے دادا جی دا ناں سی مان سنگھ۔ مان سنگھ۔ ٹھیک اے، ضرور، ہاں جی۔ ضرور گل کراواں گے بیٹا، تہاڈی ضرور کراواں گے۔ اچھا جی۔ ہاں جی۔ جے ہوئے تے۔ ہاں، نہیں۔ 10 کلومیٹر چیک کرنا۔ کوئی نہ کوئی تاں ہوئے گا نا اوہناں چ۔ ٹھیک اے بیٹا۔ جی، مولا۔ دعا دے دیو نا۔ ہاں جی۔ کسے جگہ تے رہندے آ؟ میں بیٹا دربار تے رہنا۔ پیر دی دربار تے۔ پیر دا دربار اے، جتھے بیٹھے آں۔ ایہہ ایتھے میں زندگی گزاری اے۔ میں تنہا زندگی گزاری اے میں۔ اچھا بابا جی۔ جی۔ کافی ترقی کیتی ہوئی اپنے پنڈ نے بابا جی۔ مولا قیامت تیکر آباد رکھے سامان پور نوں۔ تے بڑی خوشی ہوئی اے میرا پتر، بہت خوشی ہوئی اے۔ کوئی 150 ایتھوں بچے گئے ہوئے نیں، گھٹو گھٹ 150، 200 بچہ فارن کنٹریاں چ گیا ہویا۔ اللہ تعالیٰ اوہناں نوں خیر خیریت نال اپنی منزل تے پہنچائے تے منزل تے لے کے آئے پاک پروردگار۔ بہت خوشی ہوئی اے۔ اچھا بابا جی۔ ہاں۔ اللہ تینوں وی بہت بہت آسانیاں دے تے بہت علم دے میرے پتر نوں، اپنی رحمت دا صدقہ۔ اچھا بابا جی۔ اچھا، خیر۔ تے مسیتاں بابا جی، اپنے پنڈ دے وچ دو سن مسیتاں؟ جی، اک چڑھدے پاسے بعد وچ بنی اے، اوہ میرے ہوندے ای بنی اے تے ایہہ پہلاں دی اے۔ ایہہ پہلاں دی وی بنی ہوئی اے، بعد چ نہیں بنی؟ نہیں، ایہہ پہلاں دی اے جیہڑی تہاڈے کول اے۔ جیہڑی چڑھدے پاسے اے، اوہ بنی سی بعد چ۔ ایہہ بابا جی، ایہہ تے گیٹ دے اندرلے پاسے بنی ہوئی اے۔ جی، گیٹ دے اندرلے پاسے اے تے لیکن اوہ گیٹ دے تے مسیت دے وچکار کھوہی اے، وڈا کھوہ اے، جتھوں پانی بھردے ہوندے سن۔ ہن تے نہیں کھوہ ہیگا اوتھے۔ کدھر گیا؟ بابا جی، دو مسجداں ہوندیاں سیگیاں تے اوہدے وچوں اک جیہڑی ڈیوڑھی دے اندر والی مسجد ہیگی آ، ہاں۔ اک جیہڑی دوجے سائیڈ سیگی، اوہ نہیں ہیگی ہن۔ اک ای مسجد رہ گئی آ۔ اوہ جس چ بابا جی، جس چ تسیں کمرہ نہیں ویکھیا، جس چ مولوی صاحب رہندے سی، کمرہ پرانا، اوہ ہیگی۔ اوہی پرانی مسجد اوہ اے۔ تے اوہ جیہڑی نویں بنی اے، اوہ نہیں اے ہن۔ ٹھیک اے، سمجھ آ گئی اے۔ تے اک بابا جی پیر دی جگہ وی اوہ پہلاں ہوندی سی۔ پیر دی۔ اوہ پیر جی ساڈے وچوں نیں، اوہناں دا قبر پکی بنائی سی، اوہناں دی قبر دے نال اک چھوٹا جیہا ٹوبھا بنایا سی، جیہڑا کہ بچے کوئی نہوا لے گی، جیہدے بچے بیمار ہون گے تے اوہ ٹھیک ہو جایا کرن گے۔ بابا جی، اوہ پیر دی جگہ وی ہیگے جی؟ ہاں، ہاں، پیر دی جگہ، پیر دا ساڈے کول ای مکان سی، ساڈے گھر دے۔ اچھا۔ تیسرا چوتھا گھر اوہناں دا سی۔ کی ناں پیر صاحب دا؟ اوتھے کھتریاں پیر جی۔ دے ہوندے سن پہلاں، کھتریاں دے۔ ہاں، کھتریاں دے وی ہوندے سن۔ پیر جی ناں اوہناں دا، پیر جی آکھدے سن۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں؟ پیر جی دا ناں ای پیر جی اے۔ ہاں جی۔ اوہ جیہڑی وچکارلی گلی اے نا، خاجی سنیار والے مکان توں سدھی جاندی اے۔ ہاں جی، ہاں جی۔ اوس گلی چ ساڈا گھر سی، اوہدے چ ای پیر جی دا گھر سی۔ ساڈے رشتے دار نیں، برادری نیں۔ کون؟ پیر جی۔ اچھا، تے اوتھے بچنی جٹی دا گھر وی اوتھے ای ہوندا سی نا؟ ہاں، اوسے گلی چ بچنی جٹی دا گھر، ایہناں کول، بہاری کول، بانیاں دے کول اکٹھے سن تے ساڈے اگے سن گھر اوسے گلی دے وچ۔ ہن اوہناں دی اوہناں نے ہن شادی پور والے پاسے نا زمین دے وچ اوہناں نے کوٹھیاں پا لئیاں نیں ہن بچنی دا۔ اچھا۔ جیہڑا ہاں جی، تہانوں فوٹو بھیجیاں نیں۔ جیہڑا چھپڑ سی نا، جیہڑا دروازے توں باہر نکلیے تے چھپڑ آؤندا سی۔ اوہ وی ہے وے۔ اوہ ہے وے تے اوس چھپڑ دے چڑھدے پاسے اک نا اوہناں دا کھوہ سی۔ کیہدا کھوہ؟ بنتے ہوراں دا، بچنی جٹی دا۔ آہ بابا جی، ہن تے مینوں تے بابا جی 22 کو سال ہوئے نیں ویاہی نوں، مینوں پہلاں تہاڈی کسے دن نا وڈے کسے جی نال میں گل کرواں گی، چاچا جی نال کسے نال۔ اچھا بیٹا، اللہ تعالیٰ تینوں سلامت رکھے پاک پروردگار۔ ہاں جی دوستو، سب دا پنجاب دی ٹیم ایس ٹائم نیچا مانگٹ پہنچ چکے آں۔ جس طرح ویڈیو دے وچ تسیں دیکھیا، سانوں اک بھین نے سانوں کہیا کہ ساڈے پنڈ جاؤ، تے اج اسیں دوسرے دن اوہناں دے پنڈ پہنچے آں تے سردار مان سنگھ دا ایہہ پنڈ ہے۔ ایتھوں دی تاریخ دے بارے تے ایتھوں دے اوہناں دے جیہڑے یار سن سردار کھرل، اوہناں the family دے نال وی ملاقات کراں گے تے پنڈ وی تہانوں دکھاواں گے۔ سب دا پنجاب چینل نوں سبسکرائب کرو تے بیل آئیکن نوں وی دبا دیو نویاں ویڈیو دیکھن واسطے۔